آکے بولو میں تینوں اس گھر لے جاواں جتے اماں عائشہ رہندی اور جتے نبی دی حمیرہ رہندی ہے، میرے آقا دی حبیبہ رہندی ہے۔ نانا میں تینوں دنیا دی جنت دا نظارہ کرا دیواں، دل کر دے مدینے ٹر جاواں تے طیبہ دیاں ہون گلیاں۔ جدا جدا کر دے ہاتھاں نو چوکے کو سبحان اللہ۔ اور دل کر دے مدینے ٹر جاواں تے طیبہ دیاں ہون گلیاں، دل کر دے مدینے ٹر جاواں تے طیبہ دیاں ہون گلیاں۔ ایو یارو میرے دل دیاں چاواں تے طیبہ دیاں ہون گلیاں، دل وچ عشق نبی دا لے کے سبز گنبد دے نیڑے۔ ہر مسلک دا دوسرے مسلک دے نال اختلاف ہے۔ مذہب نال اختلاف کردا ہے، دلائل رکھدا ہے۔ مسلک دے نال اختلاف کردا ہے، دلائل رکھدا ہے۔ ہر مذہب دلائل دی ترجیحات خود نو بہتر ثابت کر رہا ہے، اور ہر مسلک دلائل دی بنیاد تے خود نو سچا ثابت کر رہے ہیں۔ لیکن سینکڑا مذاہب اور سینکڑا مسالک ہر مسئلے تے اختلاف کرن دے باوجود ایک مسئلہ ہے، مسئلہ موت۔ ایدے اوپر آ کے سارے متفق نے کہ ایک دن مر جانا ہے۔ مائیکل جیکسن یہ وہ بندہ سی کہ جن نے اپنی زندگی اندر کسے مرض دا سامنا نہیں کیتا، اور 12 ڈاکٹر ہر وقت ایدے نال رہندے سن، اور ہر ایک گھنٹے تو بعد ایدا چیک اپ کیتا جاندا سی۔ ہر نس دا چیک اپ ہوندا، وین دا چیک اپ ہوندا، بلڈ پریشر دا چیک اپ کیتا جاندا، دل دا چیک اپ کیتا جاندا۔ کسے نے پوچھا کہ تو اتنے اخراجات کیوں کر رہے ہیں؟ وہ کہنے لگا موت دا تے میں بھی منکر نہیں، پر میں چاہنا کہ میں 150 سال جیواں۔ کتنے سال؟ 150 سال میں انہاں نعمتاں تو استفادہ کراں، لیکن فقط 45 سال دی عمر دے اندر او دے ارد گرد 12 ڈاکٹر کھڑے نے اور انہوں ہارٹ اٹیک آ گیا۔ کی آ گیا؟ اگر کہندے نے ودی نو ستے ہی خیرہ نے، تے جے ودی نہ ہوئے اسی کہنے ہیں جی انہوں فلاں جگہ تے لے جاندے شاید بچ جاندہ، انج کر لیندے شاید انج ہو جاندہ۔ یہ شاید دا چکر تقدیر اندر نہیں ہے، یہ ایویں ہی ہونا سی جویں ہو گیا۔ اللہ دے امر نو کوئی ٹال سکدا نہیں۔ ان 12 ڈاکٹر او دے سرہانے کھڑے نے مشینہ لے کے، اور بالآخر انہاں 12 ڈاکٹراں وچوں 6 ڈاکٹر مسلمان ہو گئے۔ کی ہو گئے؟ وہ کی کہندے نے؟ کہندے نے کوئی ہے
جیڑا اپنے ارادے وچ غالب ہے اور انہوں کوئی ٹال نہیں سکدا، اور اسی اس نتیجے تے پہنچے ہاں کہ او محمد دا رب ہے صلی اللہ علیہ وسلم۔ یعنی موت ایک اٹل حقیقت ہے جنہوں دنیا دی کوئی طاقت ٹال سکدی۔ اللہ دے نبی آدم علیہ السلام آخری وقت ہے، فرمان لگے جاؤ ذرا مینوں کھجور لیا کے کھلاؤ، اپنے بیٹیاں نو فرما رہے نے کھجور لیاؤ۔ کہندے جدوں میں جنت وچوں آیا سا نا تے میں جنت چوں جڑا پھل کھادا سی وہ کھجور سی، میرا جی چاہتا ہے میں جان تو پہلا ایک واری دنیا تے بھی آخری پھل کھجور کھاواں، جاؤ جا کے کھجور لے کے آؤ۔ بیٹے گئے کھجور لے کے آئے اور آدم علیہ السلام اللہ نو پیارے ہو چکے نے، ایک لمحے لی بھی موت ٹل دی نہیں۔ اے اپنے شیخو پورے دے اندر معروف واقعہ ہے، ایک بارات ایک دروازے تے آ گئی، نکاح ہو گیا تے بیٹی ماں نو کہندی امی میرا آخری ویلا ہے، اس گھر چوں میں جدائیاں پان لگی ہاں، میرا جی چاہتا ہے میں اس لمحے نو یادگار قیمتی بنا کے جاواں، کسے نو اندر نہ آن دیں، میں 2 رکعت نماز پڑھ کے 2 گلاں اپنے رب نال کرنا چاہنی۔ نماز شروع کر دی، 10 منٹ گزرے، ادھا گھنٹہ گزریا، گھنٹہ گزریا، تانوں ساڈے اخلاق دا تے پتہ ہی ہے، لوکاں نے کیا لو جی آج نمازی بن گئی، حاجن بن گئی، آج انہوں نمازاں یاد آ گئیاں، دین یاد آ گیا۔ لیکن اللہ والے نے کیا نا کہ دل دریا اوے سمندراں ڈونگے تے کون دلاں دیاں جانے سجدے دے عالم دے اندر نماز پڑھ رہی ہے، زبانوں بول رہی ہے سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی، سبحان ربی الاعلی۔ سجدے دے عالم دے اندر زندگی بے وفائیاں کر جاندی ہے، اوے مرنا مرنا ہر کوئی آکھے تے میں بھی آکھاں مرنا، اور جس مرنے تے اللہ راضی، او مرنے تو کی ڈرنا، اور جس مرنے تے میرا اللہ راضی، او مرنے تو کی ڈرنا۔ گھنٹہ گزر گیا، لوگ دروازہ بجائی جاندے نے، چنگیاں نمازاں پئی پڑھ دیئیں، اگے تینوں نمازاں یاد نہیں آئیاں، اگے تینوں سجدے یاد نہیں آئے، اوے میاں میں سوال قائم کر دیتا، اے میرے پروردگار، ہر ماپیاں نو اپنیاں تیاں دا اے دن
بڑا یادگار لگدا ہے، نہ جانے اس بیٹی دے دل دے اندر کیڑے ارمان ہون گے، او دے ماپیاں دے دل دے اندر کیڑے ارمان ہون گے۔ اے میرے پروردگار تھوڑی جئی مہلت دے دیندا، ماپے خوشیاں ویکھ لیندے۔ قرآن کہندا نہیں نہیں نہیں، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ رب کہندا نہیں، ہر ذی جان نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے، اور اے ذائقہ انج دا ہے کہ ایک کڑی لئی بھی مؤخر ہو سکدا۔ یہ تے عام ایک بیٹی ہے، اللہ دے نبی سلیمان علیہ السلام کھڑے نے، اللہ دا گھر بن رہا ہے اور اپنے عصا مبارک نال ٹیک لگا کے کھڑے نے۔ ادھر اسرائیل علیہ السلام آ گئے۔ اللہ دے پیارے، اللہ دا حکم ہے تہاڈی روح قبض کرنا چاہنا۔ فرمایا دیکھو اسرائیل، میں موت تو باغی نہیں، پر دیکھ میں کتنا بڑا پروجیکٹ شروع کیتا ہوا ہے، اللہ دا گھر بنا رہا، اور میرے نال اللہ دی مخلوق جنات مستری لگے نے، مزدور لگے نے۔ جے میں دنیا چھڈ گیا، اینا رب دا گھر نہیں بنانا، اللہ دا گھر بنا لی، تھوڑی جی مہلت چاہی دیئے۔ اللہ نے کہا سونیا کام تے بڑا چنگا کر رہے ہیں، پر موت ایک گھڑی لی بھی مہلت دے سکتی، نبی نو مہلت نہیں۔ جے سبحان اللہ کہے میں تینوں مدینے لے جاؤں، مسکرا کے بولو میں تینوں اس گھر لے جاواں جتے اماں عائشہ رہندی ہے، اور جتے نبی دی حمیرہ رہندی ہے، میرے آقا دی حبیبہ رہندی ہے۔ نانا میں تینوں دنیا دی جنت دا نظارہ کرا دیواں، دل کر دے مدینے ٹر جاواں، تے طیبہ دیاں ہون گلیاں۔ جدا جدا کر دے ہاتھاں نو چوکے کو سبحان اللہ۔ اور دل کر دے مدینے ٹر جاواں، تے طیبہ دیاں ہون گلیاں، دل کر دے تے طیبہ دیاں ہون گلیاں۔ ایو یارو میرے دل دیاں چاواں، تے طیبہ دیاں ہون گلیاں، دل وچ عشق نبی دا لے کے، سبز گنبد دے نیڑے بہ کے، اور دل وچ عشق نبی دا لے کے، سبز گنبد دے نیڑے بہ کے، میں تے آقا نو نعت سناواں، تے اور میں تے آقا نو نعت سناواں، تے طیبہ دیاں ہون گلیاں۔ اے کیڑا کر رہے جنوں امی عائشہ دا حجرہ کہندے نے، میرے محبوب صلی اللہ علیہ وسلم، میرا عقیدہ تیرا عقیدہ، پوری کائنات دے اندر میرا نبی سب تو اعلیٰ ہے، میرا نبی سب تو بالا ہے، تے جس جگہ تے نبی دا قدم لگ جائے وہ جگہ بھی سب تو اعلیٰ بن جاندی ہے۔ دروازے تے ایک دستک دے رہا ہے، بار بار دستکاں ہو رہیاں نے، اے کون ہے؟ اینو اماں فاطمہ کہندے نے ابا جان۔ یہ بار بار دروازے تے نا کوئی دستک دے رہا ہے تے اینو احساس نہیں میرا بابا کے سہال اندر ہے،
جدو دوسری دفعہ تیسری دفعہ دستک ہوئی تے میرے نبی دی اکھاں چو 2 آنسو گر پے. پوچھا ابا جی خیر تے ہے؟ فرمایا کان قریب کر. فرمایا فاطمہ اے تیرے بابے دا اعزاز ہے، اے آدم دے گھر جاوے اجازت نہیں لیندا، اے ابراہیم دے گھر جاوے اجازت نہیں لیندا، اے حضرت موسیٰ دے عیسیٰ دے دروازے تے جاوے اجازت نہیں لیندا، اے جاگیردار کول جاوے اجازت نہیں لیندا، اے مالدار کول جاوے اجازت نہیں لیندا، اے کسے پیسے والے دے دروازے تے ٹر جائے اجازت نہیں لیندا. فرمایا فاطمہ تینوں پتہ میرے دروازے تے آن والا کون ہے؟ ابا جان اللہ و رسولہ اعلم، اللہ تے او دا رسول ہی جاندا ہے اے دروازے تے کون آئے. فرمایا فاطمہ میرے کول اسرائیل آئے نے اور اجازتاں لے رہے نے کہ میرے سونے اپنیاں بیویاں تو پردہ کرا لے، اپنیاں بیٹیاں تو پردہ کرا لے. میں کیا اسرائیل اتے پردہ کیوں پیا کرانا ہے؟ اسرائیل کہندے نے تاکہ تیرا عقیدہ بن جائے کہ سب سے اعلیٰ ہے محمد کے گھرانے والے. جدا کیتا میرے نبی دا گھرانہ سب تو اعلیٰ ہاتھاں نو چوک کے کو سبحان اللہ. اور سب سے اعلیٰ ہے محمد کے گھرانے والے، خود مٹیں گے وہ تیرا نام مٹانے والے. دیکھ ذرا میں بھی ماننا تو بھی ماننا ہے کہ میرے نبی تو زیادہ شان والا دنیا تے میرے نبی تو زیادہ عظمت والا اللہ نے اس دھرتی تے بنایا ہی کوئی نہیں. تے جی میں میرا نبی آلہ ہے میرے نبی دا گھر بھی ثابت ہو. اگر موت تو کوئی دروازہ بچ دا تے اے دروازہ بچ جانا. اچھا اج دنیا والے جاندے نے دنیا چھڑ کے، لوگ پوچھتے ہیں کی بنا کے گئے ہیں؟ وہ دسدا جی میں اتنے مربے بنائے نے، میں اتنی پراپرٹی بنائی ہے، اتنا بینک بیلنس ہے، میں اپنی اولاداں لی اے کچھ بنا کے جا رہے ہیں. تے آ ذرا میرے نبی وال تکنا، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم میرے نبی دنیا چھڑ کے جا رہے نے. تے ذرا میرے نبی دے گھر وال تکنا، گھر دے اندر ایک مٹھی جو بھی موجود کوئی نہیں، چند کھجوریں جو کی روٹی، ایک پیالہ پانی کا. او گھر جڑا سب تو آلے وہ چند کھجوریں جو کی روٹی، ایک پیالہ پانی کا. وہ طور طریقے درویشی کے منصب ہے سلطانی کا. اور طور طریقے درویشی کے منصب ہے سلطانی کا. میرے آقا فرماندے نے فاطمہ
ذرا جلدی کر پردہ کر لے عائشہ ذرا جلدی کر پردہ کر لے اوے تیاں لئیے دن بڑا اوکھا ہوندا ہے تیاں دا مان فقط ماپے ہی ہوندے نے میں انج دے گھرانے جاننا وا کئی سال بیت گئے نے تیاں دروازے تے نہیں آئیاں پوچھیا جائے کہندیاں نے حضرت صاحب میں کے صرف ماپیاں دے نال ہی ہوندے نے جنہ دیاں ماما ٹر جان جنہ دے باپ ٹر جان اونا تیاں نے ماپیاں تے اپنے میکیاں تے کی لین جانا ہے اے دکھ بڑا دکھ ہے اے صدمہ بڑا صدمہ ہے آ تک نہ آخری ویلے حضرت فاطمہ میرے نبی دے سینے دے نال لگ گئیاں نے ابا جان اما پہلی جدائیاں پا گئی ہے آج تسی بھی جدائیاں دے پہاڑ گران لگ گئے ہو میرے آقا فرماندے نے فاطمہ تو غم نہ کر میرے اہل بیت وچوں جڑا سب تو پہلے جنت دے اندر میرے نال ملاقات کرے گا وہ میری بیٹی فاطمہ ہی ہوئے گی توجہ کرنا اسرائیل آ گئے نے میرے سونے میں روح قبض کرنا چاہنا میرے آقا کہندے نے اسرائیل ذرا دو گلاں تے کرنا تو میری روح قبض کر رہا ہے میں محمد تکلیف محسوس کر رہا صلی اللہ علیہ وسلم حضرت اسرائیل کہندے نے آقا جان مینوں اس پاک ذات دی قسم ہے جدے قبضے دے اندر تہاڈی جان ہے حالے میں تکلیف دا ارادہ بھی نہیں کیتا ہے میرے آقا کہندے نے اسرائیل حالے تو ارادہ نہیں کیتا تے میں محمد دا اے حال ہے صلی اللہ علیہ وسلم تے جس میرے امتی نو تو تکلیف دین تے آئیں گا نہ جانے میرے امتی دے کی بیتے گی کہنا پروردگار میں ساری امت دی تکلیف بے محمد برداشت کر لینا وا اے میاں اے دو تو زیادہ وفادار لبنا اے کملی والے تو زیادہ غمخوار لبنا آخری ویلا اتنا مشکل ہوندے سامنے جوان اولاد کھڑی ہے بندے نو اپنی پہ جاندی ہے ماپے کھڑے نے بندے نو اپنی پہ جاندی ہے نہ جانے کی بنے گا تے میں صدقے جاواں کملی والے تو آخری ویلے میرے نبی دامن پھیلا کے کہہ رہے نے اللہم زیق الرزق آل محمد ووسع امتا اے اللہ میری آل دا رزق تنگ کر دے میری امت دا رزق وسیع کر دے اللہ حسن و حسین دا رزق تنگ کر دے میری امت دا رزق وسیع کر دے واہ کملی والیا اما عائشہ کہندیاں نے آقا جان کیڑے دکھ نے جڑے حسن و حسین نہیں ویکھے نے تے اسی آخری ویلی بھی اونا لئی تنگیاں مانگ رہے ہو فرمایا عائشہ انہاں نو صبر کرنا میں محمد نے سکھا دیتا ہے پر میری امت کو صبر نہیں ہونا اس لئی میں دعاواں کر کے کہنا اللہم زیق الرزق آل محمد ووسع امتا اور اگلی گل اے اللہ ساری میری امت دی تکلیف میں محمد نو دے دے میری امت نو کچھ نہیں ہونا چاہیے لب کے لیا انج دا کوئی وفادار تینوں لبے گا انج دا کوئی غم گسار موت دے ویلے بھی جیڑا کہہ رہے اللہ انہاں دے دکھ مینوں دے دے
یہ فقط اللہ نے ایک کوئی بنایا ہے جنہوں میرا کملی والا کہندے ہیں، میرے نبی تو زیادہ، بلکہ اللہ والے نے کیا نا، جیڑے کہندے سی مرانگے نال تیرے آج اونا بھی بازیاں ہاریاں نے، جڑے ترستے سی دن راتی دید پروں آج اونا بھی باریاں ماریاں نے، جدو خزانے آکے وال کھولے پنچھی اڑ گئے مار اڑاریاں نے، یار محمدہ جھوٹائی جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں نے۔ آخری وقت بھی میرے نبی نو اپنی امت دی فکر ہے، اگر میرا عنوان کملی والے دے آنسو ہوندا میں انہوں لے کے چلدا، میں عرض کر رہا موت کسے گھر تو ٹل سکدی، کوئی بندہ موت تو کدے کسے صورت بھی بچ سکدا، جدوں وقت آ جانا ہے ادوں دنیا تو جانا ہی جانا ہے، بلکہ اللہ والا کہندا ہے آج تے بڑے ناز نخریاں نال رہنا ہے کہ میرے کپڑیاں نو مٹی نہ لگ جائے، میرا چہرہ خراب نہ ہو جائے، میرا لباس خراب نہ ہو جائے۔ اللہ والا کہندا ہے اوے اینا منہاں تے مٹی پینی تے اندر خاک سمانی، اوے انج دلا پریت محمد کہ جاگتے روے کہانی، اوے انج دلا پریت محمد کہ جاگتے روے کہانی۔ اے کون ہے؟ انو اما خدیجہ کہندے نے رضی اللہ تعالی عنہا، نانا اما فاطمہ دی اما کہندے نے اے کون خدیجہ ہے؟ انو میرے نبی دی زوجہ اول کہندے نے اے کون خدیجہ ہے؟ انو حسین دی نانی کہندے نے۔ آخری ویلائے توجہ کرنا، سامنے میرے نبی دیاں دو بیٹیاں کھڑیاں نے، اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا او ویلا آ گیا جیڑا ہر انسان تے آ جانا ہے۔ اما جی کہندیاں نے آقا جان ذرا قریب تے آؤ نا، مدنی مسجد غیور دوستا اے جدائی دے آنسو نے تک نظرا۔ اما خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے حضرت فاطمہ دا ہاتھ پکڑیا، میرے نبی دے ہاتھاں وچ دے دیتا، حضرت ام کلثوم دا ہاتھ پکڑیا، میرے نبی دے ہاتھاں وچ دے دیتا، کہندیاں نے آقا جان لگدے جدائیاں پین لگیاں نے، اے میریاں بیٹیاں نے، انہاں لئی ماں بھی بن کے وکھاؤنا ہے، انہاں نو باپ بھی بن کے وکھاؤنا ہے، انہاں دے لاڈ بھی لڈاؤنے نے۔ اُلٹی گر ہوئی تے شاماں پیاں تے پنچھی گھرانوں آئے، اونا اونا محمد بخشا، وہ جیڑے ہتھیں دفنائے، وہ اونا اونا
محمد بخشا جڑے ہتھی دفنائے اے مری دے اندر میرا دوست دس رہا ہے کہندے مولانا صاحب اے میرا دوست سی 3 دن دی شادی وچ رہندے سن اے کہندے ماں میں اپنی بہن نو لے کے آنا توجہ کرنا کہندا گڈی کڈ لیندا ہے ٹیکس لے جا رہا ہے اپنی بہن نو لے کے آ رہا ہے 12 کو چوک اندر پہنچیا ہے ایک ٹینکر نے ہٹ کر دیتا ہے 3 دن شادی اندر پہنے گھر دے اندر خوشیاں دا سما ہے ہر بندہ خوشیاں مناندا نظر آندا ہے پر اللہ جانے جدوں موت دا ویلا آ جاندا ہے خوشیاں غم اندر بدل جاندیاں نے اچانک فون آیا ماں فون اٹھاندی ہے اس بچے دے آخری لمحے نے کہندا امی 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 ایک جملہ بھی اگوں ادا نہ ہویا پتہ چل گیا میرے بیٹے دا ایکسیڈنٹ ہو گیا بیٹا بھی دنیا چھٹ گیا تے بہن بھی دنیا چھٹ گئی تک نہ ذرا پتہ ہے چل دے کہ موت دا ویلا کدے ٹل نہیں سکدا میں کیا میرے پروردگار نہ جانے اس ماں دے دل دے اندر کتنے ارمان ہون گے پر اللہ کہندے نے بندیا اذا جاء اجلہم جدوں اجل آ جائے ایک گھڑی لئی بھی موت کسے تے رحم کھاندی نہیں ہر انسان نو جانا ہے تے اما خدیجۃ الکبریٰ تک انہاں دے دل چ کی جل رہا ہوئے گا میں دیکھیا ہے انج دیاں عورتاں نو بیمار ہوندیاں نے تے کہندیاں نے اپنے خامن نو جلدی کر لے اے میری دھی دا جلدی جلدی نہ نکاح کروا دے میں چاہنی ہاں اے حسرتاں میں دل چی نہ لے جاواں میں دیاں خوشیاں دیکھاں اے دے ہاتھ اپنے ہتھاں نال اے دے ہاتھ پیلے کراں پر کئی لوگ اے حسرتاں دل چ لے جاندے نے اور کچھ بول بھی نہیں سکدے کچھ کہہ بھی نہیں سکدے اولاد نو حسرت نال تک دے دنیا چھڑ جاندے نے عزیز دوستا اے ایک پہلو ہے کہ دنیا تے کسے نے ہمیشہ رہنا ایتھوں ہر کسے نے جانا ہر کوئی جائے گا ہر انسان جائے گا ہر جانور جائے گا موت کسے تو ٹل نہیں ہو سکتی تک توجہ کرنا کمالیے دے اندر 2 بھائی رہندے نے اور آپس دے اندر ناراضگی ہوئی ہے او کہندے میں اپنے ویر دے نال نہیں بولنا میاں میں ہاتھ بن کے کہنا رمضان دا پیغام چھڈ لڑائیاں نو میاں قبراں دے اندر انہاں چہریاں تے مٹیاں پہ جانیاں نے پھر اسی ترسنا ہے ساڈا ویر ماڑی جئی گل کرے اونے نہیں ہو بولنا قدر کر رشتیاں دی چھوٹا ویر بڑے دے دروازے تے ٹر جاندے کہندے گل سن چھڈ دے لڑائیاں نو چھڈ دے جھگڑیاں نو کل میرے بیٹے دی برات ہے آج مہندی دی رات ہے آجا اپنے بھتیجے دے سر تے ہاتھ رکھ دے وقت گزری جاندا ہے اے دل دے اندر صدمے بیٹھ جاندے نے اے دل نو زخمی کر دیندے نے چھڈ جھگڑیاں نو او کہندا جا ٹر جا میں نہیں آنا میرا تے تیرا مرنا ختم ہے جینا ختم ہے جے میں مر جاواں میری 4 پائی نو کندھا بھی نہیں دینا ہے انہیں منت کیتی واپس ٹر گیا ویر نہ منیا ساری رات کدے سجے کروٹ کدے کھبے کروٹ کدے سجے کروٹ کدے کھبے کروٹ پوری رات گزار دیتی ہے کہندا اللہ اے دا دل نرم کرنا اے خوشیاں دا دیہڑ ہے اے میرے نال ناراض ہویا پھر دے میں پیراں نو ہاتھ بھی لا چکیا وا منت کر
چکیا وا اگلا دن ہو گیا 10 بندے آ گئے کہندے نے تو غم نہ کر پریشان نہ ہو اسی جانے منا کے لے آنے وہ بعض بڑے پتھر ہندے نے 10 بندے دروازے تے ٹر گئے وہ کہندے نے میں مرنا جینا مکا دیتا ہے میں نہیں جانا برات تیار ہو گئی ہے اور برات جان لگی ہے اس ویر دے دل تے نہ جانے کیڑا زخم بن گیا ہے وہ آنسو بہائی جاندہ ہے اور روئی جاندہ ہے کدے بیٹے دا مکھڑا دیکھدا ہے برادری والیاں دیاں گلاں سندا ہے اپنے اس ویر نو یاد کری جاندہ ہے روندیاں توجہ کرنا برات چلی ہے وہ اپنے بیٹے دی گڈی دے اندر بیٹھن لگا انج کر کے ہاتھ رکھ دے تے آخری ویلا کہندا ہے ہائے ویرا تو میرے نال چنگیاں نہیں کیتیاں تو میریاں خوشیاں اجاڑ دیتیاں ایک کرن دی دیرے اٹیک ہو گیا آج ویر دنیا چھٹ گیا اویو پرا جیڑا منتا کریاں بھی نہیں آئے اپنے بھائی دی چار پائی دا پایا پکڑ کے سر ماری جاندے کہندے مینوں معاف کر دے وہ میاں معافی دے دروازے ہون بند ہو گئے ہن قیامت تک انہیں ایک جملہ نہیں کہنا قیامت تک انہیں جی نہیں کرنا قیامت تک انہیں تیرا نام ہی نہیں لینا سنبھال لے اپنیاں ناراضگیاں نو لے جا اپنیاں نفرتاں نو لے جا بغض و عداوت نو ہن قبر تے جایا کریں اوتے آنسو بہایا کریں قبر تے جایا کریں اوتے منتاں کریا کریں قیامت دے دن تک ہن تیری کسے گل دا جواب نہیں آنا قدر کر رشتیاں دی ماپیاں دی صورت دے اندر ویران دی صورت دے اندر بہناں دی صورت دے اندر میں دوسرا پہلو چھڑ کے فقط ایک گل کرنا چاہنا اللہ نے تانوں بہناں بھی دتیاں ہون گیاں اور قدر کر اپنیاں بہناں دی او دے دروازے تے جایا کر جے تینوں تھوڑا جائے تو میرا گریبان پکڑ لویں کچھ پیسے لے جا مٹھائی دا ڈبہ لے جا ایک سوٹ لے جا تے جا کے دروازے تے کہنا پہنے تیرے تو بنا میرا گھر تے اجڑیا لگدا ہے تیرے نال ساڈے گھر دیاں رونقاں سن عید آئی میرے کولوں رہا نہیں گیا میں عید لے کے آیا ہاں قسمیں ایتھوں دعاواں نکلیاں نے اللہ نے تیریاں تقدیراں بدل دینیاں نے میں انج دے گھرانے تھکے نے بہن اپنے ویرانوں فون کر رہی ہے عید ہے چل ماڑا جیا چکر ہی لا جا میں تینوں پیسے آپ سینڈ کر دینی آن لگیا ایک سوٹ لے آئی مٹھائی دا ڈبہ لے آئی میں تک رہی ہوں میریاں دیورانیاں نے جٹھانیاں نے انہاں دے بھائی آ رہے نے عیداں لے آ رہے نے تو نہیں آیا مینوں راتی میرا شوہر پوچھدا سی تیرے ویر تیرے نال پیار ہی نہیں کر دے لاڈ ہی نہیں کر دے پیسیاں دے بھکے نے بڑے بخیل نے اللہ دا واسطہ ہے پیسے پھر بھی مل جانے نے پر رشتے نہیں ملنے اے بہنا نہیں ملنیاں اے بھائی نہیں ملنے اوے پتراں لئی جاگیر وے بابل تے دیاں لئی دیاں لئی اے دکھ نظر دیاں کنے دکھ سہندیاں نے اے کنے مصائب جھیل دیاں نے اپنے گھر دکھ برداشت کر کے فون نہیں کر دیاں جے تو فون کر دے میں کہندے نے اللہ دا شکر ہے آج اسی اے پکایا سی اللہ دا شکر ہے آج اے منگایا سی اپنے دکھ سنبھال لیندیاں نے پر اوف نہیں کہندیاں سی نہیں کر دیاں
دیاں فقط تیری عزت بچان دی خاطر جتھے تو کہنا ہے سر نو چکا دیندیاں نے تائیوں میں منت کر کے کہنا وا اپنیاں بہناں دی قدر کر اپنے بھائیاں دی قدر کر ایک وقت آئے گا انہاں نو ملن لئی تینوں قبراں تے جانا پے گا انہاں نو ملن لئی تینوں عیداں لئی عیداں آنیاں شبراتاں آنیاں تو چاہویں گا میرا ویر میرا نا ہی لے دے وے انہیں نہیں لینا اللہ والا ترجمہ کر کے کہندا ہے اوے مرنا مرنا اے مسلسل ہفتہ میں مصروف رہے اور چونکہ یہ عنوان بھی انجدہ سی میں زیادہ ادھر ادھر جان دی کوشش نہیں کی کہ ایک پہلو ہی بیان ہو جائے ہن آخر دے 1-2 منٹ لی ذوق نال کو ذرا سبحان اللہ میں خلاصہ کڈا سارے کو سبحان اللہ اوے اینا تکنا ذرا تکنا ویکھیا کر ماپیا کر جا کے اپنے ویر نو تکیا کر تے او دا چہرہ ہی ویکھی جایا کر اپنیاں بہناں نو تکیا کر اونا دے چہرے ویکھیا کر تے سوچیا کر ایک دن اے چہرے مٹی وچ مل جانے نے نہ جانے مینوں دوبارہ نصیب ہوون یا نہ ہوون مرنا مرنا ہر کوئی آکھے تے میں بھی آکھاں ہوئے مرنا ہوئے جس مرنے تے میرا اللہ راضی ہو مرنے تو کی ڈرنا اے میرے نبی دا گھرانہ ہے میرے نبی دے ہتھاں دے اُتے میرے نبی دا بیٹا ابراہیم ہے اور زندگی موت دی کشمکش دے اندر ہے میرے نبی دیاں اکھاں برسی جاندیاں نے آقا جان اپنے بیٹے نو سینے دے نال لا لیندے نے اور فرما رہے نے یا ابراہیم انا بفراقک لمحزونون بیٹا جان تیریاں جدائیاں نے میں محمد نو غمگین کر چھڈیا ہے صحابہ کہندے نے سونے ہو تسی پوری کائنات دے سہارے ہو اج تسی بھی روندے نظر آندے ہو میرے آقا فرماندے نے اوے میں آنسو کیوں نہ بہاواں اکھ کھولی میں باپ دا مکھڑا بھی نہیں ویکھیا میں 6 سال دا ہویا اماں جدائیاں پا گئی میں 8 سال دا ہویا دادا بھی جدائیاں پا گیا میں سنبھلن لگیا وا تے میرا بیٹا ایک ایک کر کے جدائیاں پائی جاندا ہے پر میں اپنی زبان دے وچوں فقط اتنا ہی کہنا وا انا للہ و انا الیہ راجعون اج دے اس پیغام نو اپنے دل دے تختی تے لکھ لینا بخدا انو تقریر یا بیان نہ سمجھنا اپنے دل دی تختی تے لکھ جا اور سوچ نہ جانے ساڈے جو اگلے سال کیڑا ہوئے گا تے کیڑا نہیں ہوئے گا میں اپنے پراواں دی اپنیاں بہناں دی اپنے والدین دی قدر کرانگا نہ جانے کتنے دن کتنے مہینے کتنے سال نے اور قیامت تک دیاں جدائیاں نے اللہ پاک مینوں تانوں ساریاں نوں مرن تو پہلے مرن دی تیاری کرن دی توفیق نصیب فرمائے اور اللہ سانوں ساریاں نوں انہاں رشتیاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ کل